عرض کیتی سونیا مینوں راتاں تو نیند نہیں آندی اج بھی کنا چھدیاں بابا بابا دیاں آوازاں آندیاں نے عرض کیتی سونیا نے نکے نکے ہاتھ جوڑے کہن لگی بابا اے بھی نہیں کہندی ماری نا تیری بیٹیاں مار جاؤ پر جاندی وار دس جاؤ میرا قصور کی ہے عرض کیتی سونیا میں مٹی پاندا رہا انہیں بچنے آؤ سما انہیں بھلا ویکھے آؤ کہن لگی نیلی چھت والے آؤ انہاں بیٹیاں نو پیدا ہی کیوں کرنا ہے کدوں تک مردیاں رہاں گیاں میں سنیا تیرا ایک نبی ہونا ہے انہیں آ کے بیٹیاں نو سینے نال لاؤنا ہے کہن لگی بے ہونا والے آئے ذرا جلدی آ جاؤ دیاں مر چلیاں نی عرض کی تھی سونیا بچی دفن ہو گئی تیرے آقا نارے سرکار دی داڑھی مبارک تارے ہو گئی صحابہ دھڑا مار کے رو رہے ہیں کسے آقا دایا چھپ کر جاؤ کیوں پیا نبی نو رلانا ہے میرے آقا نے فرمایا دایا ایک باری پھر اس بیٹی دی گل سناؤ جڑی محمدیاں اڑی کہیں کر دی ٹر گئی الحمدللہ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین الصلاة والسلام على قائد الغر المحجلين وآله الطيبين الطاهرين وأصحابه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل بفضل الله وبرحمته فبذلك فليفرحوا هو خير مما يجمعون قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما بلند آواز نال پڑھیے صلاۃ و سلام علیک یا سیدی یا رسول اللہ وعلى آلك وصحابك يا سيدي يا حبيب الله الصلاة والسلام عليك يا سيدي يا شفيع المذنبين وعلى آلك وصحابك يا سيدي يا رحمة للعالمين اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریا شافی روز جزا نبی اکرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات وجہ کائنات جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وبارک وسلم بعد فاضل متشم زینت العلماء حضرت علامہ محمد اکرم رضوی صاحب امام و خطیب جامع مسجد حاضر انتہائی واجب القدر واجب الاحترام معزز محترم حاضرین و سامعین کرام اجداء پاکیزہ اجتماع بسلسلہ 12ویں سالانہ محفل میلاد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم بعنوان نور کی برسات جامع مسجد میووال نزد باغوال کلان دے اندر انعقاد پذیر ہے میں شکر گزارا اج دی اس محفل مبارکہ دے تمام بانیان دا
جنہوں نے اس محفل مبارکہ دا اہتمام فرما کے منو اور احباب نور رسول عربی صلی اللہ علیہ وسلم دے ذکر خیر دا موقع میسر فرمایا. اللہ کریم ساری حاضری قبول فرما کے سارے واسطے ذریعہ نجات بنائی. میرے تو قبل احباب نے بہت حسین خطاب سماعت فرمایا. ضرورت تو نہیں کہ بڑے لمبے چوڑے خطاب کی تجاون ہوں. میں کیونکہ وزیر آباد پہنچنا سی پہلے پھر اتھے پہنچنا سی این وقت آکے تھے جمیل صاحب نے آکھیا نہیں جی تسی پہلے ساڑھے کو لاؤ پھر وزیر آباد جایا جی. تو میں چونکہ 10 تو 11 بجے تک 9 تو 10 بجے تک غالباً اتھے ٹائم سی 9 تو 10 ہم 10:30 منٹ اتھے ہو گئے 11 بجے میں اتھے پہنچنا ہے. وقت تھوڑا ہے میں چند باتاں احباب دی خوش گزار کرنی ہے. قرآن مجید فرقان حمید دی آیت مبارکہ پڑھی. رب تعالیٰ نے فرمایا قل بفضل اللہ وبرحمتہ فبذالک فلیفرحوا. فرمایا محبوب کریم علیہ السلام فرما دیو کہ جدو اللہ دا فضل تے رحمت ہو جائے پھر چاہیدہ ایک جشن مناؤ. ہوا خیر مما یجمعون. فرمایا کہ تہاڈے جمع کیتے مال نالو بہتر ہے. اس آیت مبارکہ چ اللہ نے فضل اور رحمت دو چیزاں دا ذکر فرمایا. عربی دے قاعدے دے مطابق فضل اور رحمت دو چیزاں اگے سیگا تسنیہ دا آنا چاہیے مگر اللہ نے اگے سیگا واحد فرمایا ذالک. عرض کی تھی یا اللہ فضل تے رحمت چیزاں دو سیگا واحد. فرمایا آئی تے دسنا ہے کہ او جڑا فضل تے رحمت ہے جدا جشن منانا ہے او دو نہیں ایک کی ذات ہے. ہن گرامی قدر حضرات فضل کیے تے رحمت کیے بس میں اے دے تو جو چار احادیث اور دو چار گلاں کر کے پھر اجازت چاہواں. فرمایا محبوب فرما دیو جدو فضل تے رحمت ہو جائے پھر جشن مناؤ. فلیفرحوا. اللہ نے نہیں فرمایا فلیعبدوا عبادت کرو فلیرکعوا رکوع کرو فلیسجدوا سجدے کرو فلینفعوا خیرات کرو. نہیں اللہ نے فرمایا فلیفرحوا. فرمایا جدو میں فضل تے رحمت کراں پھر فرحت کرو جشن مناؤ. حالانکہ اللہ کریم نے قرآن مجید وچ فرمایا ان اللہ لا يحب الفارحین. فرمایا اللہ جشن منان والے نو پسند نہیں کرتا. مگر اس مقام پہ اللہ نے خود ہی فرمایا فلیفرحوا. فرمایا جدو میں فضل تے رحمت کراں پھر جشن مناؤ. ہن اے بات پختہ ہو گئی کہ فضل تے رحمت ہوئے تے جشن منانا ہے. او ذرا اللہ کو پوچھے یا اللہ او فضل تے رحمت کی ہے جدا جشن منانا ہے. تو پڑھیے قرآن بھائی. میں پچھلے سال بھی آیا سا تو سبحان اللہ ذرا جوڑ کے رکھی سی تو کول ہی رکھ لیا مگر ہون جنی سبحان اللہ جوڑ کے رکھی ہوں مینوں دے دو میں نال لے جاؤں. ایک اور کوشش کرو بلا سبحان اللہ. اب بکل کھولو نہ تے اپنا تے نال دے دا ہاتھ چوکے تے اچھا جو بولو سبحان اللہ. میں دعا کرنا علامہ صاحب آمین فرمان قبول ہو جائے. یا اللہ جڑا اچھا جو سبحان اللہ بولے اس سال اپنی امی نال حج کر کے آؤ. ہن جڑا اس تو اچھا بولے رمضان شریف وچ اپنے ابو نال عمرہ کر کے آوے. ہن جڑا اس تو اچھا بولے اج رات سویں تے خواب وچ کملی والا ہی آ جاوے. تے تیرا کی جاندا جڑا اس تو اچھا بولے نہ جاگ دے محفل وچ سونے دا دیدار کرا دے. ماشاءاللہ ہن کام ایتھے رکھیا جی. اللہ نے رضا فرمایا ایھا النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ بإذنہ وسراجا منیرا وبشر المؤمنین بأن لهم من اللہ فضلا کبیرا. پروردگار نے فرمایا کملی والے تینو نبی بھی بنا شہید بھی بنایا اسا تینو مبشر تے نذیر بھی بنا کے بھیجیا اسا تینو داعی اللہ بھی بنایا سراج منیرا بھی بنایا. فرمایا وبشر المؤمنین. اللہ نے فرمایا ایمان والے مبارک ہوئے. عرض کی دیا لکڑی کا دیا مبارکہ پیا دینا ہے. فرمایا بھی اللہ لہم من
من اللہ فضلا کبیرا فرمایا ایمان والو مبارک ہوئے تو ہاڈے کول میرا یار میرا بڑا فضل بلکہ آ گیا آج اللہ نے فرمایا فضلا کبیرا بڑا فضل کملی والا اپنی رحمت اشارہ اپنے یار بل فرمایا ذالک فضل اللہ یؤتیہ من یشاء واللہ ذو الفضل العظیم اللہ نے فرمایا کملی والا میرا فضل ہے عرض کی دی اللہ اسی تینوں فضل سمجھ دے رہے ہیں فرمایا واللہ ذو الفضل فرمایا میں تے فضلہ والا ہوں فضل تے محمدی ذات اللہ نے جدو یار دے فضل دا ذکر فرمایا فلولا فضل اللہ علیکم ورحمتہ لکنتم من الخاسرین اللہ نے فرمایا جی میرا یار میرا فضل بن کے نہ آؤں تو سا کھاتے چ رہ جانا سی عرض کی دیا اللہ پتہ چل گیا تیرا فضل کملی والا ہے مولا تیری رحمت کون ہے فرمایا وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِّلْعَالَمِينَ پروردگار نے فرمایا میرا فضل بھی کملی والا رحمت بھی کملی والا فرمایا وَاذْكُرُوا نِعْمَةَ اللَّهِ عَلَيْكُمْ إِذْ كُنْتُمْ أَعْدَاءً فَأَلَّفَ بَيْنَ قُلُوبِكُمْ فَأَصْبَحْتُمْ بِنِعْمَتِهِ إِخْوَانًا اللہ نے فرمایا میرا فضل بھی کملی والا میری رحمت بھی کملی والا میری نعمت بھی کملی والا عبد کی دیا اللہ کوئی اولاد نو فضل سمجھدا ہے کوئی مال نو فضل سمجھدا ہے کوئی کوٹھی تے کار نو فضل سمجھدا ہے کوئی حسن نو فضل سمجھدا ہے کوئی شہرت نو فضل سمجھدا ہے عرض کی دیا اللہ اپنے یار نو کیڑا فضل دے کے بھیجے آئی اللہ فرمایا معاذ دے نانا والے کسے نو میں ایک فضل عطا کیتا کسے نو میں دو فضل عطا کیتے کسے نو میں تین فضل عطا کیتے فرمایا کملی والے تینوں میں دے کے فضل نہیں بھیجیا تینوں بنا کے اجدا فضل بھیجیا ہے جدروں جدروں لگ جا جاویں گا فضل کر دہی جاویں تینوں دے کے فضل نہیں تینوں بنا کے فضل بھیجیا ہے تو جدروں لنگ دا جاویں گا فضلہ دے چھٹے مار دے جاویں گا انہوں پھر ایسا رب نے فضل بنا کے بھیجیا فرمایا فضلن کبیرہ فرمایا میرا سب تو وڈا فضل کملی والا جدے جدے تے فضل ہے نا یہ سارا دے فضل دے صدقے دا فضل ہے جڑی 14 طبق دی کل کائنات ہے نا او دے حسن دی رب نے زکاة ونڈی ہوئی ہے آج جڑی پوری کائنات فضل نے نا یہ سارے او دے فضل دے صدقے تے او دے قدمہ دی خیرات تے او دے حسن دی زکاة ہے گرامی قدر حضرات اللہ فرمایا فضلن کبیرہ میرا بڑا فضل کملی والا میوں والا والے تے قرب و جوار تو امن والے ہو ایک طرف رب قرآن جب فرماندہ ہے فضل تے رحمت کران تے جشن مناؤ تے دوسرے مقام تے رب فرماندہ فضل بھی کملی والا ہے تے رحمت بھی کملی والا ہے پتہ لگیا سانو آج جڑا میوں والے دی جامعہ مسجد چ بٹھایا نا یہ سانو انہاں نے نہیں بٹھایا سانو رب دے قرآن نے بٹھایا ہے رب دے قرآن نے بٹھایا ہے وہ فضل ہے نا وہ جدر لنگ جاندہ ہے فضل کر جاندہ ہے ایسا فضل ہے گرامی قدر حضرات اللہ نے ازل دے دہاڑے قلم نے فرمایا تقدیرہ لکھ تے قلم نے عرض کی تھی یا اللہ کی لکھا اللہ فرمایا آدم علیہ السلام دی امت دا قانون لکھ یا اللہ اس امت دا قانون کیے فرمایا قانون ہے کہ جڑے آدم دے امتی کے غلام نیکیاں کرنگی جنت چ جاون گے تے جڑے گناہ کرنگی دوزخ چ جاون گے قلم نے لکھ کے عرض کی تھی اگے کی لکھا اللہ فرمایا ہن حضرت نوح علیہ السلام دی امت دا قانون لکھ یا اللہ اس امت دا قانون کیے فرمایا قانون پرانا ہی ہے نیک جنت چ جان گے تے گناہگار دوزخ چ جاون گے قلم نے لکھ کے عرض کی تھی اگے کی لکھا فرمایا ابراہیم علیہ السلام دی امت دا قانون لکھ یا اللہ انہاں دی امت دا قانون کیے فرمایا قانون پرانا ہی ہے نیک جنت چ جان گے تے گناہگار دوزخ چ جان گے قلم نے لکھ کے عرض کی تھی اگے فرمایا ہم داؤد علیہ السلام دی امت دا قانون لکھ یا اللہ انہاں دا قانون کیے
فرما قانون پرانا ہی ہے نیک جنت چ جان گے تے گناہگار دوزخ چ جاون گے قلم نے لکھ کے عرض کی اگے کی لکھا فرما ہن موسیٰ دی امت دا قانون لکھ یا اللہ انہاں دا قانون کی ہے فرما قانون پرانا ہی ہے نیک جنت چ جان گے تے گناہگار دوزخ چ جان گے قلم نے لے کے عرض کی یا اللہ اگے کی لکھا فرما عیسیٰ دی امت دا قانون لکھ عرض کی دی اللہ انہاں دا قانون کی ہے اللہ نے فرما قانون پرانا ہی ہے نیک جنت چ جان گے گناہگار دوزخ چ جان گے 1,93,999 کم و بیش انبیاء دی امتاں دا قانون لکھ دی رہی قلم نے عرض کی تھی اللہ کے کی لکھا اللہ نے فرما محمد دی امت دا قانون لکھ آخری نبی دی امت دا قانون لکھ قلم نے پوچھی آئی نہیں آپ ہی لکھن لگی اللہ نے فرمانی قلم ٹھہر جا کی لکھن لگی ہیں عرض کر دی یا اللہ سارے نبیاں باری ایک کوئی قانون لکھایا عرض کر دی یا اللہ میں پرانا قانون لکھن لگی ہیں تو قانون بدل دائی نہیں اللہ نے فرمانی کلمہ ٹھہر جاؤ ایسے قانون بدلنا ہے عرض کر دی یا اللہ کی لکھا فرمایا لکھ امت گناہگار رب بخشنا امت گناہگار ہے امت مذنبۃ و رب غفور امت گناہگار ہے تے رب بخشن ہارے اے فضل نہیں کملی والے دا پھر فضل نہیں اے ہن کوئی نوجوان محفل چاہے آخر تے ان بیٹھن دی جگہ کتھے ملے گی آخر تے قانون ہے جڑا آخر تے آوے انہوں جگہ بھی آخر تے مل دی ہے تے اے فضل نہیں پھر کملی والے دا آئے اسی ساری امتہ تو بعد چاں تے جنت جو سارے تو پہلے جانا ہے آویک فضل کملی والے دے آویک فضل کملی والے دے میرا دل کردہ میں تو نے دا ترجمہ حضرت پیر باہو کو کروا کے دے سنی ماں دا پتر بولے سبحان اللہ تھوڑا جا حولہ بولو بار آواز نہیں جانی چاہیے تھی تے ہاتھ بھی نہیں چکنا مت کے دل کو شہید ہی نہ ہو جائے کئی بیلی گھروں صلاح کر کے اندر آجا مولوی ٹیل لالے میں نہیں بولے لنگر بھی ہے جی اچھا جی تے تو سا سونتے لے لنگر ہے تے سچی دسو سبحان اللہ بندی کے نہیں تھوڑا لنگر گھروں بھی کھا کے آئے کرو بندہ سبحان اللہ کہنے کوئی ہو جاتا ہے تے جدی امی نے دس کے بھیجا تینوں پالے مصطفیٰ دے لنگر تے سنی ماں دا پتر بولے سبحان اللہ جڑا جڑا ہاتھ نہیں چک دا ڈال دا بیلی پھڑ کے چک کے جگا کے ہلا کے بولو سبحان اللہ علامہ صاحب عارفان دے سلطان نے اس سارا میں جننے جملے بولے نا ایک کوئی بیعت دے اندر آپ نے سارا کچھ بیان فرما دیتا عارفان دے سلطان نے فرمایا بے بسم اللہ اسم اللہ دا اے بھی گانا بھارا اونال صفات اے سر بڑی عالم چھوٹ سی عالم سارا حد بے حد درود نبی تے جیدائے دے پسارا میں قربان تینا تھی باہو جنہ ملیا نبی سہارا فضل چیک کرنا نا کنو کہندے نے تے سویرے نہ کسی فروٹ والی دکان تے جا کے دو گڑیاں کھلویا جے تے چیک کریا جے پہلا کوئی گاہک انجدا بھی آوندا جیڑا دکاندار نو کہے کہ پیسے پورے لے لو تے تہاڈی دکان تے جیڑا گلیا گلیا تے سڑیا سڑیا فروٹ مینوں دے دیو کوئی آوے گا نہیں نا اسی تے 10 درجن کیلے لے لیے تے دکاندار وچ ایک گلیا کیلا پا دے نا تے اسی او کیلا بھی دکاندار نو واپس کر کے کہنے پیسے پورے دتے نے سودا کھرا لینا
تو تے میں 10 درجن کیلے ایک کیلا قبول نہ کریے، پھر او دا فضل نہیں جنہیں سارے گلے سڑے چولی پا لینے تے آکھے گندے مندے منو دے دے۔ میں کرم دی نگاہ کر کے انہوں نے یہ جدہ بنا دے مگا کہ نبی بھی انہاں چ شامل ہوں دیاں دعاواں ہی کریا کرنگے۔ اسی سارے میوں والے جتنے بیٹھے اسی کٹھے ہو کے علاقے دے تھانے دار کل ٹر جائیے نا، آکھے بڑے معزز آئے نے علاقے دے تے تسی ساڑھے آکھے علاقے تے ایک قاتل چھوڑ دیو، چھوڑے گا؟ ایک ڈکیت چھوڑ دیو، نہیں چھوڑا سکتے۔ او دے فضل تو صدقے نہ جاواں، ساڑھے کو تھانے دار تو ایک بندہ نہیں چھڑایا جاندہ، انہیں رب تو سارے چھڑا لینے نال شفاعت سرور عالم چھوٹ سی عالم سارا ہو، میں قربان تنہتی باہو جنہ ملیا نبی سوارا ہو۔ میری ملت نوجوانوں بن اسرائیل والے مچھلیاں پکڑ دے سن، مچھیرے سن۔ اللہ نے فرمایا ہفتے والے دن مچھلیاں نہیں پکڑنیاں، چھٹی کرنی۔ مسلمانوں نے اللہ نے جمعہ دا دن عطا کیتا، یہودیاں نو ہفتہ تے عیسائیاں نو اتوار۔ یہودیاں نو حکم ہو گیا کہ ہفتے والے دن چھٹی کرنی ہے، ادب کرنا ہے، احترام کرنا ہے ہفتے والے دن دا۔ ادھر مچھلیاں نو حکم ہویا کہ تساں دریا چ جانا بھی ہفتے والے دن ہے۔ ہفتے والے دن یہودی جدو گئے دریا دے کنارے تے ویکھیا اتنیاں مچھلیاں تے مچھلیاں پانی چ منہ کڈ کے دکھاندیاں تے مچھیرے دے دل ڈول دے کہ انیاں مچھلیاں تے پکڑنیاں بھی نہیں۔ تو ہاڈے گجرات دا تاجدار حضرت مفتی احمد یار خنیمی گجراتی رحمت اللہ علیہ تھے، ایک بڑی محبت دی بات لکھی۔ آپ فرما دینے کہ او جڑی مچھلی دے پیٹ وچ اللہ دے نبی حضرت یونس علیہ السلام 40 دن رہے نا، ہفتے والے دن مچھلیاں اس مچھلی دی زیارت کرن ہوندیاں سی۔ اللہ نے فرمایا اے نہیں پکڑنی کیونکہ اے زیارت لی ہوندیاں۔ ایویں نہیں اسی داتا صاحب تے بابا فرید تے چورا شریف جاندے، سانو پتہ او بچ جاندا جڑا زیارت کرن جاندا۔ زیارت والے بچ جاندے، یاد رکھیں۔ اللہ دے نبی حضرت حود علیہ السلام دی قوم تے عذاب ہونا سی تے رب دے نبی عرض کیتی یا اللہ سارے تے کافرہ تے عذاب آوے گا تے آ جڑے تھوڑے جے امتی میں بنائی نے انہاں دا کی بنے گا؟ اللہ فرما انہوں نے کھڑا کر کے تے انہاں دے ارد گرد ایک لکیر لگا دیو، ایک حصار قائم کر دیو، ایک دائرہ بنا دیو تے امتیاں نو کہہ دیو کہ دائرے تو باہر نہیں نکلنا۔ اللہ دے نبی نے اپنی امت نو کھڑا کر کے ارد گرد دائرہ لگایا، ہوا تے آندھی تے طوفان دا عذاب آیا، اتنی تیز ہوا چلی کہ کافر ہوا نال اڑ کے پہاڑاں نال ٹکرا کے ٹکڑے ٹکڑے ہو گئے۔ مگر او جڑے نبی دے دائرے دے وچ کھڑے نا، وہ اس طرح کر کے دیکھو تے اپنے متھے تو پسینہ پہ صاف کر دے۔ نہیں سمجھے؟ دائرے تو باہر اتنی تیز ہوا ہے کہ کافر اڑ کے پہاڑاں نہ ٹکرا کے ٹکڑے ٹکڑے ہو گئے، مگر اتنی تیز ہوا نبی دے دائرے دے وچ جڑے کھڑے سن انہاں دے متھے دا پسینہ نہ سکھا سکی۔ اس واسطے سی اللہ والے کول جانے ہاں کیونکہ سانو پتہ ہے او بچ جاندا ہے جڑا انہاں دے دائرے دے وچ آ جاندا ہے۔ اللہ فرمایا مچھلیاں نہیں پکڑنیاں کیونکہ زیارت لی ہوندی۔ آدم علیہ السلام جدو زمین تے آئے نا تے ساری زمین تے انسان تے جنات جڑے آپ تو بعد پیدا ہوئے آپ دی نسل تے اولاد جو زیارت کرن ہوندے سے، جدو آپ زمین تے آئے تے جانور آپ دی زیارت کرن آئے، جنگل دے جانور ہرن آئے نا، ہرن زیارت کرن تے آپ نے اس طرح کر کے انہاں دی کنڈ تے ہاتھ پھیریا، جدی کنڈ تے آپ نے ہاتھ پھیریا اس ہرن دی ناف وچوں کستوری دی خوشبو ہونا شروع ہو گئی۔ آج بھی کستوری ہرن دے ناف وچوں نکل دی۔ مولانا روم رحمت اللہ علیہ فرما دے کہ ہرن دی ناف دے وچ کستوری ہوندی ہے مگر ساری زندگی اس خوشبو نوں سونگ دیے تے ڈھونڈ دیے ایک خوشبو کتھوں آ رہی، حالاں آوندی وچوں ہی ہے۔ اللہ بھی فرماتا وفی انفسکم افلا تبصرون، اللہ فرماتا بندیا وسدا میں تیرے وچاں تے ڈھونڈدا تو مینوں باہر رہنا۔ اللہ فرماتا وسدا میں تیرے وچاں اے تن رب سچے دا حجرا وچ با فقیرہ جاتی ہو، نہ کر منت خاج خضر دی تیرے اندر آب حیاتی۔
یہ ہرن جدو گئے نا دوسرے ٹولے دے اندر تے انہاں آکھیا بھائی تواڈے چوں خوشبو کیوں آندی؟ انہاں آکھیا سی آدم علیہ السلام نوں مل کے تو انہاں کنڈ تے ہاتھ مبارک پھیریا، او ہرن بھی آئے باقی بھی، آپ نے انہاں دی بھی کنڈ تے ہاتھ پھیریا پر انہاں چوں خوشبو نہ آئی۔ انہاں جا کے آکھیا جی تواڈی چوں خوشبو آندی تے ساڈے چوں کیوں نہیں آندی؟ انہاں آکھیا تسی خوشبو لین گئے سو اسی زیارت کرن گئے ساں۔ فرق ہوندا زیارت والے اللہ۔ اللہ نے فرمایا کہ مچھلیاں نہیں پکڑنیاں کیونکہ زیارت کرن ہوندیاں نے۔ ہن یہودیاں دے سیانے بیٹھ گئے کہ یہ مچھلیاں پکڑنیاں بھی نہیں تے مچھلیاں ہفتے والے دن دریا چ آندیاں بھی اتنیاں نے تے کریے کی؟ سیانے مشورہ دیتا کہ دریا چ چھوٹیاں چھوٹیاں نالیاں بنا کے گھراں چ لے آؤ تے اپنے گھراں چ ٹینکیاں تے حوض بنا لو، ہفتے والے دن دریا دیاں مچھلیاں نالیاں دے ذریعے گھراں تک آ جاون گے، ٹینکیاں تے حوض بھر جاون گے تے اتوار نو پکڑ لواں گے۔ بے عین ہی اس طرح ہویا، ہفتے والے دن مچھلیاں انہاں نالیاں دے ذریعے انہاں دے گھر تک آ گئیاں تے انہاں ٹینکیاں تے حوض بھر لے تے بڑے خوش کہ اساں ہفتے دا ادب بھی کر لیا، مچھلیاں کٹھیاں بھی کر لیاں تے اتوار نو پکڑ بھی لواں گے۔ مگر جو ہی اتوار دا دن طلوع ہویا، وہ جڑے رب دے حکم نہ مچھلیاں ادھر آئیاں سن، اسے رب دے حکم نہ واپس لوٹ گئیں، ٹینکیاں خالی ہو گئیں۔ اللہ دی قدرت نو جلال آیا کہ انہاں یہودیاں نے میری حکم عدولی کی تھی، انہاں میری گل نہیں مانی۔ اللہ نے ارجاء فرمایا کونو قرادتن خاسئین، پروردگار نے فرمایا بندر بن جو یہودیاں دیاں شکلاں بگڑ گئیاں، کچھ بندر بن گئے، کچھ خنزیر بن گئے۔ نوجوانوں گجرات دے رہنے والے، قرب و جوار دے آنے والے، جب شام نو کم تو گھرے آ جاندے ہو، اپنے کمرے دی آئینے دے سامنے اکھیاں بند کر کے کھلو جایا کرو، سوچیا کرو میں بچپن چ کیڑے گناہ کردا رہیا، میں جوانی چ کیڑے گناہ پیا کرنا، میں بڑے پہ کیڑے گناہ پیا کرنا، ساری زندگی دے گناہ یاد کر کے اکھ کھول کے آئینہ ویکھ، کہ تیری شکل نہیں بدلی پھر محمد دا میلاد منایا کر، کیونکہ رب تیرے وال نہیں پیا ویکھدا، اے تے یار نو یار دا منہ پیا ماردا۔ آئی فضل کملی والے دا۔ اور پچھلیاں قوماں ایک گناہ کیتا، انہاں مچھلیاں پکڑ لیاں، رب نے بندر بنا دیتے، خنزیر بنا دیتے، اتھے دودھ چ پانی پائی جا رہے، شراب پیتی جا رہے، سود کھادی جا رہے، جھوٹ بولی جا رہے، امانت چ خیانت کری جا رہے، ملک سارا لٹ کے کھا گئے، پر شکل نہیں بگڑ دی۔ آئی فضل مصطفیٰ، انہیں فرمایا میں تینوں دے کے نہیں، میں تینوں بنا کے فضل بھیجے، ہوئے تیرا تے شکل بھی جک بگڑ جائے۔ اللہ فرما سونیا تیری رحمت دی چٹی چادر تے داغ لگ جاتا ہے۔ گرامی قدر حضرات، نوجوان کہہ رہے سن حضرت آئی قلبی والا واقعہ آخر تے ضرور سنایا جے۔ یہ فضل ہے نا نبی دا فضل، میرے نبی نہیں نہ آئے تے بیٹیاں دفن ہو رہی ہیں۔ میرے نبی ایک دن عمرہ کرن مدینے تو مکے آئے تے مکے تو نکلے تے مدینے وال جا رہے تے ایک چھوٹی جی بچی دوڑ کے میرے نبی نو جفا مار لیا تے بچی کہندی یا رسول اللہ میرا مکے چ کوئی نہیں، مینوں نال لے جاؤ۔ حضور نے غور کیتا تے بچی کو بیگانی نہیں، میرے نبی دے چچا حضرت سید الشہداء اسد اللہ و اسد رسول ہی حضرت سیدنا امیر حمزہ سرکار دی بیٹی حضرت امامہ رضی اللہ تعالی عنہا ہے۔ نبی پاک اس بچی نو سینے لگا کے بڑی دیر تک چاچے نو یاد کر کے روندے رہے۔ آخر میرے نبی نے فرمایا صحابہ اس بچی نو کون پالے گا؟ سب تو پہلے مولا علی المرتضی شیر خدا حیدر قرار حل عطا رضی اللہ تعالیٰ عنہ اٹھ کے کھڑے ہو گئے، عرض کی تھی یا رسول اللہ بچی منو دے دو میں پالا گا۔ فرمایا کیڑے رشتے نہ پالو گے؟ عرض کی تھی سونے جو تیرے چاچے دی بیٹی ہے تے میرے بھی چاچے دی بیٹی ہے۔ حضرت جعفر تیار اٹھ کے کھلو گے، عرض کی تھی یا رسول اللہ بچی منو دے دو میں پالا گا۔ فرمایا کیڑے رشتے نال؟ عرض کی تھی میرے بچی نے دو رشتے نے، ایک تے میرے چاچا دی بیٹی ہے تے دوسرا تے بچی دی خالہ میری بیوی ہے۔ حضرت رسول عربی دے صحابی حضرت زید رضی اللہ تعالیٰ اٹھ کے کھلو گے تے عرض کی تھی یا رسول اللہ بچی منو دے دو میں پالا گا۔ میرے آقا نے فرمایا کہ رشتے نہ پالو گے؟ زید بن حارثہ نے عرض کی تھی یا رسول اللہ حضرت امیر حمزہ تے میرا جوانی دا پیار سی، تو سجد صحابہ نو بھائی بھائی بنایا تے ایک مدینے تے ایک مکے والا صحابی بنایا، پر میں تے امیر حمزہ دو میں مکی ساں، ساڑھے پیار دی وجہ تو تسا مواقعات دا نظام جدو قائم کیتا تے میں نو تے انہوں نے بھائی بنایا تے وہ میرے بھائی سانے میری بتیجی لگ دی ہے، میں نو دے دو میں پالا گا۔
میرے نبی نے فرمایا بچی جعفر تیار نو دے دیو، کیونکہ ماں دے بعد خالہ دا سب تو زیادہ حق ہوندا ہے۔ میاں والی میں کہنا ہے چاہنا جدو میرا نبی نہیں نہ آیا تے کسے دے گھر بچی پیدا ہوندی ہے تے ایک اٹھ کے کہندا مینوں دے دینو میں ماراں گا، ایک اٹھ کے کہندا مینوں دے دینو میں ماراں گا، ایک اٹھ کے کہندا مینوں دے دیو میں ماراں گا۔ تیرے آؤں تو صدقے جاواں تو فضل بن کے آیا، کو بچی آوندی ہے تے کوئی کہندا میں پالاں گا، کوئی کہندا میں پالاں گا، کوئی کہندا میں پالاں گا۔ پہلے مارن واسطے تے ہن پالن واسطے اٹھ دے نے۔ فضل آیا نا، فضل آیا۔ کون ہے والی صلی اللہ علیہ وسلم ایک دن مدینہ طیبہ دی گلی چ جا رہے تھے، سونا جا نوجوان ملیا، اتنا سونا کہ علامہ بدر الدین عینی رحمت اللہ علیہ بخاری شریف دی شرح فرماندے نے کہ اپنے چہرے تے نقاب رکھ دے کہ کوئی عورت حسن ویکھ کے فتنے چ مبتلا نہ ہو جائے۔ شیخ محقق علامہ عبدالحق محدث دہلوی رحمت اللہ علیہ مدارج النبوت فرماندے نے اتنا حسین کہ عورتاں دروازے پیچھے چھپ کے اودہ رستہ اڑیک دیاں سن کہ کدو گلی چ گزرے تے ویکھ لئیے او کنا کو سونا ہوئے گا جڑا میرے نبی نو سونا لگا ہوئے گا۔ رات نو دے واسطے نبی کریم نے سجدے چ دعا کی تھی، عرض کی تھی اللہم ارزق لسلامت حیت قلبی، عرض کی تھی یا اللہ ایڈا سونا بنایا ہی تے دوزخ چ ساڑن لی بنایا ہی، عرض کی تھی یا اللہ انہوں میری غلامی عطا کر میں جنت دا وارث بنا دے۔ محمد جو رو کر دعا مانگتے ہیں خدا سے خدا جانے کیا مانگتے ہیں، کبھی ہاتھ اونچے اٹھا مانگتے ہیں الہی بخش دے امت کو میری، وہ اس کے سوا اور کیا مانگتے ہیں۔ رات نو دعا کی تھی، صبح داہیہ قلبی روندے ہی آگے میرے نبی دی بارگاہ چرز کی تھی سونیا میں بہت بڑا چودھریاں سردار 700 قبیلے دا سردار افرادہ یا رسول اللہ پھلا دے باغاں دا مالک ہاں تے میں نے ذرا او پیغام تے سناؤ جڑا اللہ نے دے کے بھیجے۔ سرکار نے او دی وحدانیت تے اپنی ختم رسالت دا اعلان سنایا۔ داہیہ قلبی سن کے عرض کی تھی کلمہ تے پڑھ لما پر گناہ انہیں کتے نے رب نے معافی نہیں کرنا۔ فرمایا تو میرا کلمہ پڑھ، میرا رب نال ایگریمنٹ جڑا میرا ہو جا رب انہوں کچھ نہیں کہتا۔ انہیں کلمہ پڑھیا پھر رو نے فرمایا ہن کیوں رونا ہے؟ عرض کی تھی یا سید عالم ایک گناہ یاد ہے تیرے رب نے او نہیں معاف کرنا، فرمایا او بھی سنا۔ عرض کی تھی یا رسول اللہ میں جس قبیلے دا سرداراں سی پتر پال لینے آتے بیٹیاں زندہ ہی دفن کر دینے آئے، یا رسول اللہ میں اپنے قبیلے دیا 70 بچیاں زندہ دفن کر کے آیا۔ میرے نبی زاروں کے تاروں پہ آج بھی کئی ظالم ایسے کسے دے گھر 1 2 3 4 بیٹیاں یکے بعد دیگرے ہمن تے کہندے نے بڑا افسوس ہویا ہے تو ہاڈے گھر پھر بیٹی پیدا ہوئی، اور ظالمہ تو تے اس نبی دا کلمہ پڑھیا ہے جس نبی دے گھر چوتھی بیٹی فاطمہ پیدا ہوئی تے فرشتے مبارکہ دینا ہے۔ قرآن مجید اللہ نے فرمایا یہب لمن یشاء اناثا و یہب لمن یشاء الذکور، اللہ فرماندا میں جنوں چاہاں بیٹیاں دیواں تے جنوں چاہاں بیٹے دیواں۔ اللہ نے قرآن وچ پتراں دا ذکر بعد وچ کیتا تے دھیاں دا ذکر پہلے کیتا۔ فرمایا اذا الموءودۃ سئلت بأی ذنب قتلت، اللہ نے فرمایا قیامت میں بچیاں باپ دا گریبان پکڑ کے پوچھن گیا بابا مینوں کیوں ماریا سی؟ اس دن باپ کو کوئی جواب نہیں ہوگا۔ داہیہ قلبی عرض کی تھی میں 70 بچیاں اپنے قبیلے دیاں دفن کر کے میرے نبی زاروں کے تاروں پہ جبریل آکے عرض کی تھی یا رسول اللہ رو وہ نہ تے اللہ فرماندے نو کہہ دیو پچھلے گناہوں دی معافی ہے تے آئندہ نہ کری۔ معافی مل گئی داہیہ پھر رونے فرمایا ہن کیوں رونے؟ عرض کی تھی اے سونیا اجے بھی ایک گناہ یاد ہے تیرے رب نے او نہیں معاف کرنا، فرمایا او بھی سونا۔ عرض کی تھی یا رسول اللہ میرے گھر بچی بچے دی ولادت دا ویلا سی تے میں ہندوستان دے دور دراز کسے ملک وچ کئی سال دی تجارت لے جا رہا تے بیوی نے کہہ کے گیا جب پتر ہویا تے پال لویں، بیٹی ہوئی تے زندہ ہی دفن کرا دے۔ یا رسول اللہ میں چلا گیا تے کئی سال دے بعد میں آ کے جدو گھر دا دروازہ کھٹکایا ایک چھوٹی جی بچی دروازہ کھولیا تے بچی میں نے پوچھ دیا تو کون ہے؟ میں پوچھا تو کون ہے؟ اولاداں والے بیٹھے ہوئے نتیاں نو پیواں تے بڑے مانو دے جی کدے خور کیتا جو کو بھائی اپنی بہن نو جھڑک مار دے نا تے باپ طرف کی کہندے خبردار میری بیٹی نو جھڑک کوئی نہ مارے تو آڈا کچھ نہیں کھاندی ہے دپے ہو جے جیوندہ ہے۔ اس ویلے دیاں دل چ کہندی یا اللہ میرا باپ جیوندہ ہی رہے۔ عید دن بھی آ جاوانا تے اے بھائیاں کو لو کپڑے تے سوٹ نہیں مانگ دیاں، بڑے باپ کو لو مانگ دیاں کیونکہ انہوں نے پتہ ہوندہ باپ انکار نہیں کر دیتے پیر تے انکار کر لیں گے۔
دھیاں دا مان باپ ہوتے دعا کریا کرو کسی دا سر تو باپ دا سایہ نہ جاوے بچی نو اپنے باپ تے خبریں کنے کو مان سان کے جدو تائی عقل بھی پوچھا نا تو کون ہے وہ بچی اپنا نام نہیں دسیا کہنے لگی بھی آنے والے میں اپنے ابو دی بیٹی ہوں میں بابا دی بیٹی ہوں میں سے گھر دے مالک دی بیٹی ہوں عرض کی تھی سونے میں ان آکھیا تے بچی میری اللہ تانو جبھا مار لیا بچی رو کے کہنے لگی میں بابا کی تے ڈر گیا سے بابا میں تے تیریاں راواں ویکھ دی رہی آئی میں تینوں باجا مار دی رہی عرض کی تھی سونے بچی نو دھکا مارے آئی اپنی بیوی نو پوچھے کون ہے او دی ماں نے ہاتھ جوڑ لے تے کہنے لگی دایا مارینا تیری بیٹی اپنی ماں دی جان ہے عرض کی تھی سونے بچی دی صورت میرے نال مل دی آئی انی پیاری بچی میرے خون نے کھولا مارے آئی دل کی تا بیٹی نو سینے نہ لگا لوا پھر خیال آیا لوگ آیا کھنے ساڑیاں دفن کر دارے اپنی نو سینے نہ لگا کے رکھے آئی میں اپنی بیوی نے آکے نو تیار کر دفن کرے آمائی کوئی منو بیٹی دا باپ نہ آکھے عرض کی تھی سونے دی ماں نے قدم پھڑ لے کہن لگی دایا مرینا اے دی ماں مر جائے گی بڑے چامن لپال دی رہی آئی عرض کی تھی سونے بی بی نو دھکا مارے آئی اپنی بیٹی نو لے کے جنگل بھر جا رہے آئی او بیٹی راج میرا منہ چم دی ہے مینو پیار کر دی ہے نہ لکھن دی ہے بابا کتے ٹر گیا سے میں تے تیریاں راواں ویکھ دی رہی ہوں میں تیریاں اڈیکاں کر دی رہی ہوں بابا کھلونے لے کے نہیں آیا آجا بازار کھلونے لے دے بابا جوڑے لے کے نہیں آیا آجا منو نوے جوڑے لے دے میں کدے نان کے نہیں گئی کہندی سا بابا ہون کے نان کے جاواں گی آجا نان کے چلنے عرض کی تھی سونے بیٹی نو میرے چاہوں چڑے ہوئے نہیں میں بچی نال بول دئی نہیں عرض کی تھی کملی والا بچی میرے نال پیار کر دی ہے میرا منہ چم دی ہے عرض کی تھی سونے جنگل آیا بچی نو دپے بٹھا کے دی قبر کھود رہے آؤ او بچی اپنے دوپٹے نال میرا پسینہ صاف کر دی ہے مینوں پانی پلا دی ہے نالے کہہ دی ہے بابا چھاویں آ جاؤ بڑے سالاں دا تھکے آیا ہے آجا گھر چلنے عرض کی تھی سونے میں بچی نال بول دائی نہیں ادھی رات ویلے اج بھی باپ گھرے آوے پتر سو جاندے نے اج بھی دھیاں پیواں دیاں رواں اڈیک دیاں اج بھی باپ گھرے آوے کوئی نصیباں والا پتر باپ دے سینے لگ دائے اج بھی دھیاں دوڑ کے پیواں نو جفے مار لیندیاں نے عرض کی تھی سونے جد قبر تیار ہوئی بچی قریب آئی مانو قبر کے دھکا مارے آؤ بچی دیاں چیخاں نکل گئی آؤ میں مٹی پاندہ رہنے نکے نکے ہاتھ جوڑ لے تے رو کے کہن لگی بابا مرینا میں تے تیریاں راواں ویکھ دی رہی ہوں وے بابا مرینا میں تے تیریاں اڈیکاں کر دی رہی ہوں تے بابا مرینا یہ میری صورت چنگی نہیں لگی کدے سامنے نہیں آوانگی میں بابا مرینا میں تیرے کلو کھلونے نہیں مانگے دی بابا مرینا میں ایکو جوڑے تھی زندگی گزار دیوانگی بابا مرینا میں نان کے بھی نہیں جاندی عرض کی تھی سونے بابا بابا کر دی رہی میں مٹی پاندہ رہے آؤ انہیں نکے نکے ہاتھ جوڑے نے عرض کی تھی سونے منو راتاں تو نیند نہیں ہوندی اج بھی کنا چھدیاں بابا بابا دیاں بازاں ہوندیاں عرض کی تھی سونے انہیں نکے نکے ہاتھ جوڑے کہنے
کہن لگی بابا اے بھی نہیں کہنی ماری نا تیری بیٹیاں مار جاؤ پر جاندی وار دس جاؤ میرا قصور کی ہے عرض کی تھی سونیا میں مٹی پاندہ رہے آؤ انہیں بچنے آؤ سماؤں بلے بیکھے آؤ کہن لگی نیلی چھت والے آؤ انہاں بیٹیاں نو پیدا ہی کیوں کرنا ہے کدوں تک مردیاں رہاں گیاں میں سنیا تیرا ایک نبی ہونا ہے انہیں آکے بیٹیاں نو سینے نال لاؤنا ہے کہن لگی بے ہونا والے آئے ذرا جلدی آ جاؤ دیاں مر چلیانی عرض کی تھی سونیا بچی دفن ہو گئی تیرے آقا نارے سرکار دی داڑھی مبارک تارے ہو گئی صحابہ دھاڑا مار کے رو رہے ہیں کسے آگے دایا چھپ کر جاؤ کیوں پیا نبی نور لانا ہے میرے آقا نے فرمایا دایا ایک باری پھر اس بیٹی دی گل سناؤ جڑی محمدیاں اڑی کہیں کر دی ٹر گئی ایک باری پھر اس بیٹی دی گل سنا دو باری گل سن کے میرے نبی فرمایا ایک باری پھر سنا تین باری سن کے فرما سنو جڑے بیٹیاں نال پیار نہیں کر دے میرے آقا فرما جنہوں رب دو بیٹیاں دے ایک حدیث فرما تین بیٹیاں تھی امام ترمذی نے فرما میرے نبی فرما جنہوں رب دو بہنا دے فرما میری سنت سمجھ کے بیٹی کے بہن نو پال کے جوان کر کے دی شادی کرے فرما قیامت میں جنت چ میرے اتنا قریب ہوئے گا جویں شہادت دی انگلی تے نال دی انگلی ہوندی ہے جس ویلے تشریف لے آیا کل عالم دا والی تیاں نو بھی عزتاں ملیاں بھر گئے کس حضور آئے تھے باپ جنت اب دروازہ بن گیا حضور آئے تھے نیک بیوی جنت دی ساتھی بن گئی حضور آئے تھے بیٹی تے بہنہ جنت دی راہ داری تے ٹکٹا بن گئی یہ سارا فیضان مصطفیٰ دا اللہ فرما فضلا کبیرہ فرما کملی والے تو رب دا سب تو بڑا فضل ہے وہ جدرو لنگ دا جاندے فضل کر دے جاندے اللہ تعالیٰ سانو حضور دے فضل جو حصے نصیب فرمائے آمین واخر دعوانا الحمدللہ اللهم صل على سيدنا مولانا محمد وعلى ال سيدنا ومولانا محمد وصحاب سيدنا ومولانا محمد وبارك وسلم الہی نبی پاک دا صدقہ سڑی آج درنا حاضری قبول فرما بھائی محمد جمیل صاحب ندی ساری ٹیم جنہوں نے دامے تیرے میں قدم سخن اس محفل پاک کے حصہ لیا الہی تمام دے کاروبار مال جان صحت مرحبا رزق میج برکت عطا فرما تمام دی روحانی جسمانی مرضان تکلیفہ مصیبت پریشانیاں دور فرما الہی نبی کریم علیہ السلام دا صدقہ تمام دے اولادہ نو نیک تے سالی اولاد نورینہ نصیب فرما تینو تیرے محبوب دے بچیاں دا واسطہ تے حضور دے بچپن دا واسطہ تمام دے اولادہ نو نیک تے سالی اولاد نورینہ نصیب فرما تینو تیرے محبوب کریم علیہ السلام دے تے سید زہرہ پاک دے بچیاں دا واسطہ ساڑیاں اولاد نو نیک تے سالے زندگی نصیب فرما پریشان حالوں دی پریشانیاں دور فرما مقروضہ نو قرضے تو نجات عطا فرما بیماروں نو صحت کامل عاجل نافع نصیب فرما نبی پاک دے سجدے دا واسطہ سن پنج گنا نماز با جماعت دی توفیق نصیب فرما حضور دی رب حبلی امتی والی دعاواں دے صدقے ساڑیاں دعاواں نو قبول تے مستجاب فرما رسول عربی دے گنبد خضرا دی بیت اللہ دی ہر سال بار بار زیارت حاضری عمرت حج نصیب فرما ساڈے دنیاوی معاملات وچ آسانیاں نصیب فرما الہی رسول عربی صلی اللہ علیہ وسلم دا صدقہ گھراں چ اتحاد و اتفاق محبتوں دی دولت نصیب فرما سکون قلب دیوں دولت نصیب فرما علامہ صاحب قبلہ تشریف فرما دیگر علماء الہی تمام دے علم و عمل فضل اضافہ فرما الہی نبی پاک صلی اللہ علیہ وسلم دا صدقہ جتنے اسی قدم چل کے آئے جتنے قدم چل کے جاواں گے ہر قدم تے نیک دے ذخیرے عطا فرما وافوض امری الی اللہ ان اللہ بصیر بالعباد اگر دعوت امرت کنی ور قبول منو دوستو دامان آل رسول وصلی اللہ تعالی علی نبی المختار نور الانوار محمد و آلہ و صحبہ اجمعین برحمتک یا ارحم الراحمین